اہل سنت دی بہار پروردہ آغوش ولایت پیر طریقت پیکر خلوص و محبت حضرت قبلہ صاحبزادہ پیر محمد اقبال صاحب ہمدمی دامت برکاتہم القدسیہ زینت محفل فناف الشیخ پیر طریقت عاشق رسول عربی جناب رانا صاحب، برادر مکرم خطیب اہل سنت، سرمایہ ملت جناب حضرت علامہ مولانا محمد بشیر مرتضی صاحب، استاذ الحفاظ زینت القراء، اولیاء، السلام علیکم۔ اج دی یہ تقریب سعید آفتاب ولایت مہتاب ہدایت سلطان العاشقین امام العارفین آفتاب علم و حکمت فناف الرسول پیر کامل حضرت قبلہ پیر مہر محمد خان صاحب ہمدم رحمت اللہ تعالی علیہ، انہاں دی سالانہ عرس پاک دی تقریب غالباً آپ دائے 16واں سالانہ عرس پاک ہو رہے، جس کے اندر علماء مشائخ کثیر تعداد دے اندر تشریف رکھتے ہیں۔ میں ارادہ کیتے کہ مولانا محمد رمضان صاحب نے بات جڑی چھوڑی سی میں انہوں چھڑا، لیکن میں پھر عرض کرانگا کہ میں تے ذوق دا بندہ تے تواڈے ذوق دی ضرورت ہے، ذوق لے کے بیٹھو گے تو میں بھی کچھ عرض کردا چلا جاؤں گا۔ میں ارادہ کیتے کہ عقیدہ بھی دساں تے عقیدت بھی دساں، کہ اسی کسے دی قبر تے نہیں بلکہ کسے دی نظر وچاں، کسے دی نظر وچاں، اور پھر وقت قبولیت دا وقت ہے۔
اور جنہ دے آستانے تے اسی حاضری دے رہے ہیں ایک کل بھی زندہ سن تے اج بھی زندہ نے. میں کوئی حکایت نہیں، روایت نہیں، بلکہ قرآن کی ایک آیت پڑھی ہے جس نو میں عنوان تقریر ٹھہرائے. اللہ نے آپ انہاں دے اندر اپنے پاک لوگاں دی زندگی دا تذکرہ فرمایا ہے. مرتضی صاحب بیدار ہونا تو توجہ فرماؤ کہ جنہ دی زندگی دا گواہ خدا بھی ہوئے، خدا دا قرآن بھی ہوئے، خدا دا رسول بھی ہوئے، انہاں دی زندگی دے اندر شک کرنا یہ پھر شکیاں دا کام ہے نا. آواز نہیں آ رہی تھوڑی؟ مولانا بھی دو چیزاں لے کے چل رہے سن. اس دا مقصد ہرگز نہیں کہ اسی نبیاں یا ولیاں دی موت دے قائل نہیں، پر جڑی موت دا تو قائل ہے اس موت دے اسی قائل نہیں. ایک ہے مر گئے تے مک گئے، ایک ہے موت دا ذائقہ چکھنا. بڑی مہربانی تسی مینوں ٹوندے پے ہو مولوی صاحب کچھ کرن گے، کوئی تقریر انہاں ہوندی ہے، لیکن جنہ بلایا الحمدللہ وہ ہر فن مولا نے، صاحب نظر بھی نے، ہر چیز نو دیکھتے نے، خطیب نے، اور اس شخصیت دے لختے جگر نے کہ جنوں کلام کرتے سن تے پرندے بھی ٹھہر جاندے سن. تو پھر تسی اتنی فکر نہ کرو. یہ جتنے نے نا یہ ایک باغ دے پھل نے، کوئی مرتضائی بن کے اٹھتا ہے، کوئی ساکی بن کے اٹھتا ہے، کوئی کسے نام تے کوئی کسے نام تے، اور انہاں چ بدبودار کوئی بھی نہیں، یہ سب خوشبودار نے. ایک قادری، چشتی، سوروردی، یا رسول اللہ، جس طرح کہ میں پہلے عرض کیتی ہے نا، تو ذرا میں ناریاں دا قائل نہیں. جی ذوق آوے تو پھر نعرہ مارنا ہے، ناری نہیں، نعرہ مارنا ہے. تو توجہ فرماؤ بات کیڑی چل رہی ہے. ساڈا عقیدہ کہ اے انتقال کر دینے اللہ دے ولی، اللہ دے محبوب کی کر دینے، انتقال کر دینے، وصال کر دینے، پردہ کر دینے، مردے نہیں جی، مردے نہیں. انتقال ہونا ہو رہے تے ختم ہونا. دیکھو نا حضرت دا قاری سلیم صاحب دا مکان ہے، میرے نام منتقل کر دیں نے. ایسا ممکن تو نہیں ویسے، لیکن میں ایک مثال عرض کرنا ہے. تو کیا ختم ہو گیا؟ نہیں، منتقل ہو گیا. تو اللہ تعالیٰ اس چیز کا ذکر فرماندے ہے کہ میں اے دسن آیا اج چھانگا مانگا شریف دے اندر کہ اللہ دے ولی مردے نہیں، جنہ دا یقین ہے اللہ دے قرآن تے، میرے بیان تے نہیں، اللہ دے قرآن تے، وہ میرا آواز ملا کے کہہ دیو اللہ دے ولی مردے. ثابت میں کراں گا.
اللہ دے ولی مردے یہ پردہ کردے نے مردے نہیں. تسی آکھو گے بھی مولوی صاحب بھی قرآن دی آیت پڑھ کے دسدے نے کلو نفس ذائقۃ الموت. افضل دیا کیا یہ قرآن دی آیت نہیں؟ میں کہنا قرآن دی آیت ہے. تے میں تواڈے کول پوچھنا جڑی میں پڑھی یہ قرآن دی آیت نہیں جی؟ پھر سادہ لوگ بھولے پالے پھنس گئے نا بچارے. یہ بھی قرآن ہے وہ بھی قرآن ہے، یہ بھی حق ہے وہ بھی حق ہے، یہ بھی سچ ہے وہ بھی سچ ہے. لیکن بات ہے کہ مولوی صاحب نے دا مفہوم بیان کردیا ڈنڈی ماری. یہ بھی اللہ دا کلام ہے وہ بھی اللہ دا کلام ہے، ساڈا ایمان ہے. اس دی آغاز وچ رب کریم نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ. یہ کتاب لا ریب ہے. بولو نا یہ کتاب لا ریب ہے. میں پوچھنا جی ایک کتاب لا ریب ہے تے جنیاں اداماں نال ساری کتاب بنی ہے وہ نبی. ایک کتاب لا ریب جدیاں اداماں نال سارا قرآن بنیا ہے وہ نبی بھی بے عیب ہے. وہ نبی بھی اتنے فرمایا کل نفس ذائقۃ الموت. ہر نفس موت دا ذائقہ. میں بات سمجھاواں گا تے پھر تانوں کچھ پلاواں گا تڑپاواں گا چشتیاں نچاواں گا. پہلے ذرا بات سمجھاواں. ہر نفس موت دا ذائقہ، مہربانی، ہر نفس موت دا ذائقہ چکھے گا. ہر نفس موت دا. علماء بیٹھے نے پوچھو، علماء فقہا فرماندے نے کہ اگر کسی عورت نے روزہ رکھیا ہوئے تے روزے دی حالت وچ او دا خامند سخت ہے، انہوں پتہ ہے کہ اگر ہانڈی وچ مرچ زیادہ ہوئی تے مار پہ گئی، جے لون زیادہ پہ گیا تے مار. اس حالت وچ اس نے ہانڈی چکھی ہے کہ روزہ رکھے ہے تے ہانڈی چکھ لئیے، روزہ ٹوٹا. میں بڑے آسان پیرائے دے اندر بات سمجھان دا آدی ہاں کہ جڑا وچ ایویں بیٹھا ہے وہ بھی سمجھ جائے، جڑا وچ ایویں بیٹھا ہے وہ بھی سمجھ جائے. زنانی نے روزہ رکھیا، روزے دی حالت وچ ذائقہ چکھیا، روزہ ٹوٹا نہیں. اور نادانا سنیا نو پلیٹھے نہ پا. اللہ دے ولی دی زندگی کیا زنانی دے روزے نالوں بھی کچی ہے. انہیں ذائقہ چکھیا ہے. کی کیتا ہے؟ بولو بولو کی کیتا ہے؟ ورنہ رب دالا دی بارگاہ وچ عرض کرو نا یا اللہ تیرے تے لا تبدیل لکلمات اللہ، تیرے تے کلمے بدل دے، تیرے فاصلے نہیں بدل دے، تیریاں باتاں بدل دیاں نہیں. ایک جگہ تے تو فرمایا کل نفس ذائقۃ الموت. دوسرے مقام تے تو فرمایا من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحیینہ حیاۃ
طیبہ، اللہ فرماندا اسی انہاں نوں پاک زندگی عطا کر دینے، اسی انہاں نوں پاک زندگی جنہاں نے عمل کیتے۔ میں تواڈے کولوں پوچھنا کہ ایک پیر مرید دے رشتے تو ہٹ کے اللہ دے ولی کامل دی چوکھٹ تے بیٹھے ہو، اللہ فرماندا ہے جنہاں اعمال کیتے نیک او مردے نہیں۔ میں تانوں قسم دے کے نبی کریم دی عزت دی پوچھنا کہ کیا غوث زمانہ حضرت قبلہ پیر ہمدم صاحب رحمت اللہ علیہ دے اعمال نیک سن؟ تے پھر قرآن دی روح دے اندر اے پتہ چل دے، پھر ہاتھ کھڑا کر کے گواہی دے دے جدی آستانے تے تو حاضری پیا دینے، اے غوث زمانہ پیر ہمدم زندہ نے۔ قرآن بھی یہی کہہ رہا فَلَا نُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً۔ اللہ مولانا محمد اسماعیل قادری صاحب وہ بھی کچھ ایسے ڈگر تے چل رہے سن، انہوں نے ایک عارف دا فرمان اپنے انداز دے اندر پیش کیتا کہ ولی اللہ دے عمر دے نہیں، ولی اللہ دے، بولو بولو للکار کے بولو یار، ولی اللہ دے مرد اتے کر دے پردہ پوشی، اکی ہویا جے دنیا تو ٹر گیا نال خاموشی۔ تو امید لگ پئی ہے تسی سنو گے، خود بھی گرم ہو رہے ہو، مینوں بھی کر رہے ہو، توجہ فرماؤ۔ بات دور نکل گئی، اللہ دی قسم علماء دی موجودگی دے اندر میں ذمہ داری نالے بات درج کر چلیا، عالم برزخ دے اندر قبر دے اندر تو ولی دی زندگی پوچھنا ہے، عالم برزخ دے اندر قبر دے اندر تے کافر بھی زندہ ہے، کافر بھی للکار کے بولو، کافر بھی۔ علماء بیٹھے نے پوچھو میدان بدر، بدر دے کنویں تے میرے نبی تشریف لے آئے، یہ اندر کافراں دیاں کٹیاں ہوئی لاشاں پیاں نے، سرکار فاروق اعظم دے کندھے تے ہاتھ رکھیا، بدر دے کنویں دے کنارے تے کھلو کے کافراں دیاں کٹیاں ہوئی لاشاں نال کلام شروع کر دیتا۔ سیدنا فاروق اعظم نے انتہائی ادب نال عرض کیتی یا رسول اللہ میرے ماں باپ قربان ہو، جنہ دے آزاد کٹ گئے، سر تل تو جدا ہو گئے، انہاں نال کلام کرن دا کوئی فائدہ؟ میرے آقا نے فرمایا اے عمر مینوں اس رب دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے، میرا کلام تو انہاں نالوں زیادہ نہیں سندا، جے عالم برزخ دے اندر کافر نبی دا کلام سن سکدا ہے، عالم برزخ دے اندر جا کے نبی اپنے غلام دا سلام کیوں نہیں سن سکدا؟ اگر کافر کلام سن سکدا ہے، مرتضی صاحب رانا صاحب، اگر کافر کلام نبی دا سن سکدا ہے، اسی واسطے حضور نے فرمایا، مشکات شریف دی حدیث ہے، حضور نے فرمایا جدوں قبرستان دے اندر جاؤ نا تے جا کے کہو السلام علیکم یا اہل القبور،
والے ہو ات عام قبر دی حالت ہے، تسی ایک ولی کامل دے آستانے تے حاضر ہو۔ اللہ دے ولی مردے، پھر بولو للکار کے یا رکھو، اللہ دے ولی مردے مردے نہیں، اے پردہ کر دے نے مردے نہیں۔ آنا ذرا ولیاں دی گل کریے، آ ذرا دہلی دا رخ کریے، خواجہ نظام الدین اولیاء محبوب الہی ستار الاولیاء، یہ حضرت امیر خسرو دا مرشد عقیدت ہوئے تے ایسی اپیل ہوئی ہے نا مسجد واسطے تے تساں جیباں نو سیبے مار لے نے، لیکن اللہ دی قسم عقیدت وہ بابا سپیکر دے اگے گھنٹہ اس نے لایا، لیکن تہاڈے تے اثر کم ہی ہوئے۔ عقیدت اس دا نام ہے حضرت محبوب الہی دے ڈیرے تے قوالی کر کے واپس پہ آن، تے جدوں قوالاں نے جانا نا تے حضور دی نعت پڑھنی، قوالی چ بھی کی حضور دی نعت ہے نا، تے سرکار نے نوازنا حضور محبوب الہی نے، تے اج جدوں واپس لوٹے نا قوالی کر کے، تے اج حضور نے اپنی کھڑاواں عطا کر دیتی ہیں، اپنے جوڑے پر پیر دے جوڑیاں دی قدر جا کے خسرو نو پوچھ، پیر دے جوڑیاں دی قدر میرے علی نو پوچھ، مرید تے سارے ہوندے نے، پھر ہمدم صاحب دے جوڑیاں دی قدر رانا صاحب نو پوچھ، آپ دے غلاماں نو پوچھ۔ اج جدوں قوالی کر کے واپس لوٹے حضرت امیر خسرو نال رستے دے اندر ملاقات ہو گئی، آپ نے فرمایا قوالو اج کتھوں آ رہے ہو؟ آپ تیرے پیر دے ڈیرے گئے، پھر آخیا اگے تے بڑا کچھ دیندے سن، تے اج قوالی کر کے فارغ ہوئے ہیں، تے حضرت نے کوئی نذرانہ نہیں بلکہ اپنے جوڑے دے دیتے ہیں، اے ٹوٹیاں جتیاں سانو دے دیتی۔ اللہ اکبر۔ وہ سن نا قوال تبلیاں والے، ہن انہاں نوں کی پتا کہ محبوب الہی دے جوڑیاں دی قدر و قیمت کی ہے۔ پیر دے جوڑیاں دی قدر کرن والا ایک رستے دے اندر ملیا، امیر خسرو نے کیا اتنے پریشان کیوں، اج ایک میرے نال سودا مارو۔ انہاں کیا خسرو کی سودا کرنے؟ آپ نے فرمایا اپنی جیب چو خزانیاں دیاں چابیاں کڈیاں، فرمایا خزانیاں دیاں چابیاں نے اج میرے تمام خزانے تہاڈے حوالے، میرے پیر دے جوڑے مینوں دے دیو۔ حضرت محبوب الہی دے جوڑے لے، اکھاں وچ آنسو، اپنی دستار مبارک دے ولاں دے اندر جوڑے پیر دے بل کے پیر دی آستانے ول رخ کیتا، محبوب الہی دیا نظراں اٹھیاں، آپ نے فرمایا خسرو اج سودا بڑا مہنگا کیتا ہی، چیخ نکل گئی قدماں تے ڈگے، عرض کیتی سونیا اے تے دنیا دے خزانے نے، جی اج میرا وس چلدا تے میں پیر دیاں جتیاں تو انہاں نوں جنت دیاں چابیاں بھی پھڑا چھڑدا۔ محبت مانیو الفاظ میں لائی نہیں جاتی، یہ وہ نازک حقیقت ہے جو سمجھائی نہیں جاتی۔ میں کو بات سمجھا کے جانی ہے، اے ذرا دل دی تختی تے لکھ لینا، اے اللہ دے ولی انتقال کر دینے، پردہ کر دینے، مردے نہیں۔ بولو نا مردے، بولو بولو مردے۔
حضرت امیر خسرو دے مرشد پاک نے حضرت خواجہ نظام الدین محبوب الہی دے مرشد پاک نے حضرت زہد الانبیاء فرید الدین گنج شکر فرید الدین دے مرشد پاک نے حضرت خواجہ قطب الدین دے مرشد پاک نے حضرت خواجہ معین الدین، خواجہ معین دے مرشد پاک نے حضرت خواجہ عثمان ہارونی، تے اج حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی اپنے دادا مرشد خواجہ قطب دی بارگاہ وچ حاضر ہوئے، تے جدوں حاضری دتی نا تے خواجہ صاحب دی موج آ گئی، آپ نے فرمایا او قطب الدین نظام الدین اے دس اج ایک سوال کراں تے جواب دے گا؟ نظراں نیویاں کر کے عرض کیتی سونیاں جے سوال دا جواب آیا تے دے دیاں گا، نہیں تے تھوڑی جی مہلت دے دینا، میں سوال دا جواب اپنی اماں کولو لے کے آواں گا۔ اے ماں نو گالا کڈن والیو، اللہ دی قسم جڑے نسخے آ جڑیاں مشکلات کدرے نقطے حل نہیں آندے، اے پچھو نہ ولات ایک لینی بھی ہے نا، بستامی ماں دیا قدمہ کھلو کے چھنا پیش کیتا ہے تے ماں نے سجدوں اتنے تک سر نہیں چکیا جدوں تک بستامی سلطان العارفین نہیں ہو گئے۔ آج حضرت محبوب الہی آپ بیٹھے نے، حضور پوچھو کی پوچھنا ہے؟ آپ نے فرمایا میرا سوال ہے وہ نظام الدین عاشق بننا ہی یا معشوق بننا ہی؟ عاشق بنے گا یا محبوب بنے گا؟ ذرا توجہ کرو، عاشقاں دی محفل ہے تے مینوں مرتضی صاحب نے فرمایا کہ کوئی مرداں دے عاشقاں دے درداں دے کسے ہیں؟ اللہ اکبر۔ آپ نے فرمایا عاشق بنے گا یا محبوب بنے گا؟ عرض کیتی قبلہ اجازت دیو میں سوال دا جواب اپنی ماں کو لے کے آواں۔ قطب الدین دی بارگاہ چوٹھے دہلی دی رونق بازار چوپے گزرن تے جدوں دہلی دے بازار چو گزر ہویا نا تے تیزی نال جا رہے ہیں، فٹ پاس تے ایک فقیر لیٹے ہے جدے کول ساری جائیداد ایک پھٹیا ہے کمبل ہے، فقیر فٹ پاس تے لیٹیا کمبل منہ تو ہٹایا، آواز دیتی جان والیا ٹھہری ٹھہری ٹھہری، ایک جاندیا جاندیا ساڈی بھی سن جا، آ واپس پرتے بابا کی کہنا آئی؟ آپ نے فرمایا ایسا مسکینہ نے کی کہنا اے دس پھر کی فیصلہ کیتا جے؟ توجہ ہے؟ پھر حضرت نظام الدین محبوب الہی آپ اس مجذوب دے چہرے وال ویکھیا، کہنے لگے بابا کادا فیصلہ، کی گل پیا پوچھنے؟ انہیں آخیا عاشق بنو گے یا محبوب بنو گے؟ آپ نے حیران ہو کے مجذوب دے چہرے تے نظراں ٹکایا، حیران ہو کے کیوں پیا ویکھنا نظام الدین؟ حیران میں اس واسطے ہویا بابا، اب بات قطب الدین دے دربار ہوئی، اوتھے ایک قطب الدین سی، دوسرا نظام الدین سی، تیسرا بندہ کوئی نہیں، تو تے دہلی دے بازار وچ تینوں دربار والی گل دی خبر کیویں ہو گئی؟ مجذوب اٹھیا، انہیں نظام الدین دے باز ہاتھ رکھ کے کیا، اے نظام الدین مینوں اللہ دی قسم ہے تو تے قطب الدین دے دربار دی گل کرنا ہے، جے تیرے آنکھ وچ طاقت برداشت ہوے اور میں تیری باہ وچوں پھڑ کے تینوں رب دے دربار دا حال بھی وکھا چھڈا۔ اللہ تا فرماندے نے کہ رب ملدا اور رب ملدا رب والیا کولو، رب ملدا
رب والیا کولوں تے عقلاں وچ نہ آوے اور عقلاں گم تمامی تھے تے عقل نہ رب نو پاوے حضرت محبوب الہی آپ نے کیا بابا تیرے نال واپسی تے گل ہوئے گی وقت تھوڑا ہے میں اپنی والدہ کول چلے ہیں ماں دی خدمت تے چادری دتی تے چار پائی تے بیٹھن لگے اماں پانی لیا روٹی لیا ماں نے چہرے تے نظر مار کے کیا اے نظام الدین آئی تیریاں اکھاں وچ مینوں کوئی سوال نظر آوندا ہے رو کے عرض کیتی اما اگے بازار والے نے حیران کر دیتا ہوں تو حیران کر چھڈیا پتر تیریاں اکھاں کوئی سوال نظر آوندا ہے اما میں اج خواجہ کتب دی بارگاہ وچ حاضر ہویا تے انہاں پوچھیا عاشق بنے گا یا محبوب بنے گا اس سوال دا جواب پوچھن آئے ہیں آپ نے فرمایا نظام الدین او بازار والے غریب نے جنہیں پچھو آواز مار کے تینوں روکیا سی اس سوال دا جواب اسے نو پوچھ لینا سی ماں دی قدمیں ڈگ پیا ماں تیرا تے کدے قدم دروازیوں باہر نہیں آیا پھر تینوں بازار والی گل دا پتہ کیویں لگا ماں نے متھا چوم کے فرمایا آخر میں بھی نظام الدین دی اماں جو ہوئی کہہ رہے ہو نا سبحان اللہ للکار کے گل نظر والیاں دی ہو رہی ہے ذرا پیار نال کہہ دو سبحان اللہ آپ چار پائی تے بیٹھن لگے اما پانی لیا روٹی لیا فرمایا پتر اے دا وقت نہیں اس سوال دا جواب اسے بازار والے کو لے اور او دا وقت تھوڑا ہی کدھر اے نہ ہوئے کہ تو جامے او کوچ کر جائے واپس پچھلے پیری دوڑے دوڑ دے دہلی دی بازار وچ آئے آ کے ویکھیا فٹ پاتھ خالی ہے دہلی دے دکانداراں نوں پوچھیا ایتھے کلا دا ولی لیٹیا سی ایتھے رب دا دوست لیٹیا سی انہاں نے ہنس کے کہکا لگا کے تاڑی مار کے کیا نظام الدین ایک سید ہے دوسرا عالم ہے اولی ہے کنوں پیا رب دا دوست کہنا ہے جڑا بیکار ماضی دا وارث سی جنوں لوگ وٹے مار دے سن مذاق کر دے سن کوڑا سٹ دے سن فرمایا میں اودیا مال دے بارے وچ نہیں پوچھیا مینوں دسو کتھے گئے انہاں کیا مر گیا ہی آپ دی چیخ نکلی فرمایا وہ مر نہیں سکتا وہ مر قادری صاحب ذرا نیڑے آ جاؤ نا وہ مر نہیں انہاں آخیا مر نہیں سکتا فرمایا ہاں وہ مرن والیاں چوں او مر نہیں سکتا کہ یقین کر نہ کر او مر گیا آپ پر بڑی حسرت دی موت مریا انہوں کسے نے کفن نہیں دیتا کسے نے غسل نہیں دیتا کسے نے قبر نہیں بنائی انہوں کھچ کے دہلی دی فلاں کرتے کروڑی ہے اس ٹھیر تے دی لاش نو سڑ دیتا نظام الدین دوڑ دے گئے چیخ نکلی رو کے کیا اے کم مرداں دے نہیں اے کم بولو ذرا مرد بن کے بولو اے کم مرداں دے نہیں میں ماں کول گیا ماں نے بھی تیرے کول ٹوریا جب تیرا وقت اتنا تھوڑا سی میرے سوال دا جواب تے دیں دو میں عاشق بنا یا محبوب بنا فقیر نے کمبل منہ تو ہٹایا اٹھ کے بہ گیا انہیں آخیا نظام الدین پیرا اجے بھی نہیں سمجھیا تیرے سوال دا جواب بڑھ کے تو میں تو تک پہنچیا اور دا لگے عاشق نہ بڑی محبوب بن جائی بولو عاشق
اس واسطے کہ عاشق بننا سوکھا نہیں تو ویکھی عشق پتنگ دے اے خوشی نال پیسڑن وچ اگ دے تے ماتوں ذرا نہ سنگ دے فقیر نے کمبل منہ تو ہٹایا اور عملاً دس چھڈیا کہ اللہ دے ولی، اللہ دے ولی عاشق مردے، بولو بولو عاشق مردے عشق نو فنا۔ فقیر اٹھیا کمبل منہ تو ہٹایا تے اے ثابت کر دیتا نالے سمجھایا آ نظام الدین پیرا اے جگ ہے نشانہ عشق دا اور گھر گھر فسانہ عشق دا اے منزل ہے گہری عشق دی فرشاں تے ڈیرے عشق دے عرشاں تے پھیرے عشق دے عرشاں تے پھیرے، آواز نہیں آ رہی، عرشاں تے پھیرے رکھدا عقل نال ویرے او کتیاں دے چمدا پیرے اے کھوے سٹایا عشق نے اے مصرے وکایا عشق نے اے دند بھی توڑائے عشق نے اے ڈنگ بھی پوائے، ڈنگ بھی پوائے عشق نے اے اگ وچ سٹایا عشق نے اے چھری تھلے پتر لٹایا عشق نے اے کربل وسایا عشق نے اے مصر وکایا عشق نے مصر وکایا عشق نے آرا چلایا عشق نے اے بلا نچایا عشق نے اے لٹی زلیخا عشق نے اے کٹھی زلیخا عشق نے اے کٹھی زلیخا عشق نے اے لٹی زلیخا انہوں چھڑ دیو اس واسطے کہ میاں شاہ فرمانے نے اس تے کوئی کیفیت ایسی تاری ہوئی ہے کہ لگ گئی چوٹ محبت والی تو میں عشق نشے وچ آیا اور تن من دی ہن خبر نہیں کائی ایسا عشق نے تیر چلایا چل رہی سی کہ آرا چلایا عشق نے مصر وکایا عشق نے بلا نچایا بلا نچایا عشق نے منزل ہے گہری عشق دی وکھری کچہری عشق دی وکھری کچہری عشق دی نہ راہ ویکھدا نہ قرا ویکھدا جتھے چاندا جھکا لیندا عاشق دا سر او نہ کعبہ تے نہ کربلا ویکھدا نہ کعبہ تے نہ کعبہ تے نہ کعبہ تے نہ ہاں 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 پڑھ کے ویکھو جے دا لگے تے عاشق نہ بنی کیونکہ عاشقاں دے گل چھری ہمیشہ رانا صاحب سلطان العارفین سلطان باہو پیر فرماندے نے کہ عاشقاں دے اے مڈ دی گل ہے مڈ دی اے عاشقاں دے گل چھری ہمیشہ تے اگے محبوباں دے کس دے اگے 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 محبوباں دے
کس دے ہوں اج میں صرف دسنا پردہ کر دے نہیں مردے نہیں مردے للکار کے بولو نا مردے پردہ کر دے نے یہی نظام دین آلیا محبوب الہی آخر میں ذرا کدے عاشق کے جنازے نو غور نال ویکھی لباس کیڑا ہوندا ہے سفید کیڑا لباس پہنایا جاندا ہے نیا تے سفید لباس غسل کرایا گیا لباس نواں پہنایا گیا تے پھلاں دے ہار بھی تے خوشبو بھی اے مردیاں والے انداز نے اے تے دولے دا انداز ہوندا ہے مر گئے جڑے مر گئے ساڈے نہیں مردے مرتضی صاحب ساڈے آؤ میں عرض کراں دولہا بنا کے لے چلو اینو کدے عاشق دے جنازے نو غور نال ویکھی لباس کیڑا ہوندا ہے سفید کیڑا لباس پہنایا جاندا ہے نیا تے سفید لباس غسل کرایا گیا لباس نواں پہنایا گیا تے پھلاں دے ہار بھی تے خوشبو بھی اے مردیاں والے انداز نے اے تے دولے دا انداز ہوندا ہے مر گئے جڑے مر گئے ساڈے نہیں مردے مرتضی صاحب ساڈے آؤ میں عرض کراں دولہا بنا کے لے چلو اینو کی کر کے اینو غسل بھی کراؤ دولے نو بھی مینوں تواڈے علاقے دے رواج دا نہیں پتا میرا آبائی علاقہ جھنگ ہے ویسے ڈیرا میرا کاموں کی رہائش میری ہن کاموں کی ساڈے علاقے چ رواج ہے کہ دولہا کدے آپ نہیں نہاتا دولہا کدے آپ نہیں نہاتا بلکہ اے صاحبان دی شکل اس دے سر تے بڑا خوبصورت کپڑا تان کے لک کپڑا بنا کے تے وارو واری نوان والے نواندے نے ہیں تے لاگ لین والیاں کھلو کے گھوڑیاں تے گیت گاندیاں ہیں تواڈے علاقے دے رواج دا مینوں نہیں پتا جنوں ساڈے علاقے دولہا بنایا جاندا ہے نا تے یہی انداز ہوندا ہے عاشق نے سفر کیتا انہوں غسل بھی کراؤ انہوں نیا لباس بھی پہناؤ خوشبو بھی لگاؤ یہ گلے وچ ہار بھی پاؤ نکلیا محبوب الہی دا جنازہ پیا جاوے تے کچھ ہوندے نے مرید کچھ مرید تے کچھ مراد کچھ ہوندے نے ہیں دیکھو نا حضرت پیر ہمدم صاحب رحمت اللہ تعالی علیہ اے اپنے پیر دی مراد نے اے اپنے پیر دی اگے میں انہاں دی میں کچھ مراداں نے دیکھو جنہاں دیاں انہاں تقدیراں بھی بدل چھڑیاں تے تصویراں بھی بدل چھڑی میں حیران ہویا کیونکہ ساڈے علاقے جڑے رانے نا انہاں دے تے عجیب تواڈے بھائی پھیرو ایتھے پھول نگر جنوں بنیا ہے ایتھے بھی تانوں پتہ ہے تے اے پھر ویکھو جنوں رانیاں تے بھی نظر پے جائے تے پھر سیانے ہو جاندے ہائے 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 اللہ دے ولیاں دی بنیا ہے ایتھے بھی تانوں پتہ ہے تے اے پھر ویکھو جنوں رانیاں تے بھی نظر پے جائے تے پھر سیانے ہو جاندے ہائے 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 اللہ دے ولیاں دی گا اللہ دی قسم جنہ نظران تینو تکیا
جنا نظرا تینوں تکیا تے ہر دم رہن دیوانے او لے لے نام محمد والا تے لٹ دے رہن خزانے لے لے نام محمد والا یہ لٹ دے رہن خزانے ایک مرید ہوں تے ایک او نے نا حضرت امیر خسرو جنہاں دا میں ذکر کر رہے ہیں جنہاں نے سب کچھ پیر دے نام دی جتیاں پیر دیاں جتیاں تو خزانے دے چھڑے تے پھر سائیاں نے کی دیتا آپ نے اپنی مایا ناز تصنیفات دے اندر محبوب الہی نے لکھیا ہے کہ دن قیامت دے بڑا عجیب منظر ہوئے گا حضور کی ہوئے گا آپ نے فرمایا جدوں حساب دی گھڑی آئے گی نا جدوں حساب دی کئیاں تے ہونے دینا پے گیا نا حساب دی جدوں گھڑی آئے گی نا تے محبوب الہی نے لکھیا جدوں میں رب دے دربار وچ پیش ہوواں گا تے مزہ آ جائے گا حضور او کیویں آپ نے فرمایا جدوں حساب دا ویلا آئے گا میں خسرو دا بازو پکڑ کے اٹھاں گا رب پوچھے گا نظام الدین آنا دراج حساب دے دنیا دے اندر کی کیتا یا اللہ کسے نے بلڈنگاں بنائیاں کسے نے محل بنائے کسے نے فیکٹریاں بنائیاں یا اللہ اب تے نظام الدین تو کی کیتا یا اللہ کسے نے بلڈنگاں بنائیاں نہیں کسے نے مکان بنائے نے نظام الدین دی نظر نے خسرو جیسے انسان بنائے نے اے میں کمائی حضور نظام الدین اولیاء حضور نظام الدین اولیاء نہیں تے میں سنیا ہے کہ لگیاں والے او چپ نہیں کر دے میں دئیے لاکھ دلا سے اب میں دئیے لاکھ دلا سے وچھڑے سجن اکھن رومن سکیا پر لوکاں پانے سے آنا درا میں منظر کشی کرن والا محبوب الہی دا جنازہ اٹھیا نا تے جنازہ جا رہا ہے غلام مرید وچ نے تے کسے نے نظر ماری مرید تے سارے رانا صاحب وچ نے پر مراد کوئی نہیں وچ مراد وچ کوئی نہیں نظر ماری مرید سارے وچ نے لیکن محبوب الہی دی مراد حضرت امیر خسرو وچ کوئی نہیں کسے نے جا کے خبر دیتی خسرو اج نظام الدین نے کوچ کیتا دہلی ویران ہو گئی آپ ننگے پیری ننگے سر دوڑے اور آ کے دہلی دی باہر آنک بازار چ جنازہ پیا جاندا سی جنازے دی چار پائی نو جفا ماریا اے رانا صاحب نو پوچھو صاحبزادہ محمد اقبال نو پوچھو جدو سجن کل کردے نے ادو پھر کی بیت دی ہے جدو پیر دا جنازہ جانا ہوئے ادو صادق مرید دے دل تے کی گزر دی ہے خسرو نے آ کے جنازہ روک دیتا رو کے کیا ہسن کھیلن لے گیو ساڈا ہسن کھیلن لے گیو ساڈا تے پا گیو ڈونگے فکراں پارٹی لیڈی پرانی وانو ٹنگ گیو وچ ککراں سینے تے ہاتھ رکھ کے کند نے آدر دا ایک کیفیت پوچھو نا مرتضائی صاحب کولوں رانا صاحب کولوں حضور پیر ہمدم صاحب دے سچے تے سچے خلیفیاں کولوں جدوں آپ دا جنازہ اٹھیا ہوئے گا کی بیت دی ہوئے گی
سینے تے ہاتھ رکھ کے کہنے سن کہ آ دردا ہن خالی خانے تے پا وچ دخل مکانا او محبوبانو ودیا کر دیا تے مشکل بچ دیا جانا اللہ دی قسم رانا صاحب اور دیگر خلافہ میاں صاحب بھی زبان وچ پڑھدے سن کے ایک بلبل اس باغ دے اندر تیال نہ رہی سی بناندی اور اجے نہیں سی چڑھیا توڑ محمد تیا اڈ گئی گرلاندی حضرت امیر خسرو نے جنازہ روک دیتا اے جان والیا قسم خدا دی قسم خدا دی جوک فنا دی تے آنکھیں نی درد جدائیاں اور اگلے لوگ جدائیاں کولو تو دینے گئے دعائیاں خسرو نے جنازہ روکیا چار پائی نو جفا ماریا ہسن کھیڈن لے گیو ساڈا تے پا گیو ڈونگے فکراں پاٹی لیر پرانی وانگو سانو ٹنگ گیو وچ ککیرا ہسن کھیڈن لے گیو ساڈا تے پا گیو ڈونگے فکراں پاٹی لیری پرانی وانگو ٹنگ گیو وچ دکھ ہمیشہ تے سکھ گاہے گاہے اسا سکھ دکھاں تو وارے دکھ منظور محمد بخشا جے راضی رہن پیارے چار پائی نو جفا ماریا تے بار ہسن کھیڈن لے گیو ساڈا تے پا گیو ڈونگے فکراں پاٹی لیری پرانی وانگو سانو ٹنگ گیو وچ ککرا جنازہ روکیا چار پائی نو جفا ماریا اس نوجوان ذرا تھام کے سٹیج تو تھلے لے جاؤ حضرت امیر خسرو نے جنازے دی چار پائی نو جفا ماریا تے جس طرح کیتی کہ کچھ مرید تے کچھ مراد ہوندے نے کچھ ہم راز ہوندے نے امیر خسرو محبوب الہی دا ہم راز سی چار پائی نو جفا مار کے روک کے کیا جان والیا اے سرو دے قد والیا اے چاندی دی وجود والیا چند دے مکھڑے والیا اج دہلی نو ویران کر کے کیڑا شہر وسان چلیا ہے چار پائی نو جفا ماریا نا تے رو کے کیا مینو تے اندر بیٹھ کے کلیاں اے گل کر دے سے ہو کہ خسرو اللہ دے ولی مردے نہیں تے جے مردے نہیں تے حضور اے غسل کیسا اے کفن کیسا اے جنازہ کدا پیا جان ہے مینو کمرے وچ بیٹھ کے دس دے رہے ہو سمجھان دے ہوندے سو خسرو اللہ دے ولی مردے نہیں جے مردے نہیں حضور
غسل کیسا، اے کفن کیسا، اے کتھوں دی تیاری کیتی، نواں لباس پا لیا جے، خوشبو لگا لئی جے، دلی نو ویران کر کے جان والیا، مینوں تیرے مقام دی قسم ہے، یا میرے سوال دا جواب دے یا پھر خسرو دا جنازہ بھی اج نال جاوے گا، یا خسرو دا جنازہ بھی۔ یا رسول اللہ، حضرت امیر خسرو نے چار پائی نو جفا مارے، جنازہ روک دیتا، دلی نو اجاڑ کے جان والیا کچھ مینوں بھی دس جا، میں کس آسرے تے جیواں، کیونکہ اج حسن کھیڈن لے گیوں ساڈا، ٹپا گیوں ڈونگے فکراں، اے پارٹی لیر پرانی وانگو، سانو ٹنگ گیوں وچ ککراں۔ آپ نے چار پائی نو جفا مار کے جنازہ روکیا تے دلی دے لوگاں نے کیا، خسرو کیا تو پاگل تے نہیں ہو گیا، تو چلا تے نہیں ہو گیا، دیوانہ تے نہیں ہو گیا، چلیا کدے مردے بھی بولے نے۔ آپ نے فرمایا گل تہاڈے نال نہیں، گل میری تے میرے پیر دی ہے۔ عرض کیتی سونیا یا میرے سوال دا جواب دیو یا پھر خسرو بھی اج مر جائے گا، میرا جنازہ بھی نال اٹھے گا۔ جدوں حضرت امیر خسرو دی چیخ نکلی نا تے پڑھ کے دیکھو نا، پھر محبوب الہی دے دوویں ہاتھ کفن چوں باہر آ گئے، آپ چار پائی تے اٹھ کے بہ گئے، فرمایا خسرو ہے کی تائی، میں مریا تے نہیں پر کی ضد کر بیٹھے، اوے خاصاں دی گل آواں گے تے نہیں سی مناسب کرنی، میں مریا تے نہیں میں پر خاصاں دی گل، کفن چ دوویں ہاتھ کٹ کے خسرو دے سر تے رکھ دیتے تے چار پائی تے اٹھ کے بہ گئے، فرمایا خسرو میں مریا تے نہیں پر گل اے کہ خاصاں دی گل پر ضد کر بیٹھوں، سانو اج روندے خسرو نو چار پائی تو اٹھ کے سہارا دینا پیا، اے خسرو رو نہ میں مریا نہیں، حضور اے پھر نواں لباس پہنیا، خوشبو لگائی، آپ نے فرمایا خسرو کملا ہو گیا ہے، تو اج زندگی دے اختتام دی رات سمجھی، اج میری زندگی دے اختتام دی رات نہیں، اج تے میری انعام دی رات، اج تے میری اج میری انعام دی، اج میری زندگی دے اختتام دی رات نہیں، اج انعام دی رات ہے۔ حضورو کیویں فرمایا تو پیا سوچنا اج زندگی دا اختتام ہے، اج تے انعام ہے۔ حضورو کیسا فرمایا میں نواں لباس تا پایا، میں خوشبو تا لگائی، میں غسل تا کیتا، میں پھلاں دے ہار تا پا کے چلیا، اج قبر دی اندر میرے نبی دی آمد ہونی ہے، اج نظام الدین تے رحمت للعالمین دی ملاقات ہوے گی۔ پر میں کیوں نہ آکھاں اے لوکی سانو آن ڈراویں، لوکی سانو آن ڈراویں، رات قبر دی کالی، لوکی سانو آن ڈراویں، رات قبر دی کالی، میں آکھاں اوتھے اس بھی آونا او جدے مونڈے کملی کالی، میں آکھاں اوتھے اس بھی آونا
جدے مونڈے پڑھ کے ویکھو نا لوگ تے نبی دے بارے سوال کردے نے. امام اہل سنت مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ دا آخری وقت آیا, آپ نے صاحبزادیاں نو قریب بلایا, حضور کوئی وصیت فرمایا وصیت وے مینو غسل دے کے کفن پہنا کے تے جدوں قبر دا پروگرام بنے تے میری قبر اتنی گہری کر کے کھودنا جدے میں آسانی نال کھڑا ہو جاؤں. آسانی نال جس نے قبر وچ کھڑیا ہونا ہے انہوں مردہ پیا کہنا ہے. جڑے پہلے تیاریاں کیتی بیٹھے نے شہزادیاں نے عرض کیتی حضور گہری قبر کولوں تے لوگ ڈردے نے, گہری قبر کولوں ڈردے نا. ساڈے کاموں کی شہر بڑا عجیب شہر ہے, بڑی عجیب منڈی ہے, چولاں دی بھی منڈی ہے تے اور بھی منڈی ہے. اوتھے ایک گزریا ہے, انہیں ہر روز سویرے واز کرنا, قبراں چ ٹھوئے ہونے نے, قبراں سپ تے چوہے ہونے نے. وہ میرے نمازیاں نے کہا بھی ضیاء صاحب انہوں جواب دیو. میں آخیا جی گل سچی کردا ہے, میں جواب انہوں کہدا دیاں. میں آخیا جی کمال تسی بھی کہندے پے ہو گل. میں آخیا وہ بڑا بے پرواہ ہے, جنوں چاہے کسی بھی زبان چ سچ اخوا سکدا ہے, سچ کڈوا سکدا ہے. آخیا جی کیویں؟ میں آخیا گل ہے کہ وہ گل اپنی قبر دی کردا ہے. گل ہر نو اپنے گھر دا پتہ ہوندا ہے نا بھی ساڈے گھر مال ہے وے. میں کہ گل اپنی قبراں دی پہ کردے نے کہ قبراں چ کی ہونا ہے, سپ چوہے ٹھوئے. میں کہ ساڈی قبر وہ ساڈیاں قبراں چ یہ کہندا قبر وچ اندھیرا ہونا ہے. تے میں آخیا اوتھے بھی اندھیرا ہونا ہے جتھے سراجم منیرا دا پھیرا ہونا ہے. اوتھے کیویں اندھیرا ہوئے گا دیکھ جتھے کمڑی والے دا. امام اہل سنت نے فرمایا بیٹا میری قبر گہری کر کے کھودنا. شہزادیاں نے عرض کیتی ابا جی گہری قبر کولوں تے لوگ ڈردے نے, قبر وچ اندھیرا ہونا ہے. فرمایا نہیں اوتھے میرے نبی دا پھیرا ہونا ہے. اوتھے میرے نبی دا للکار کے بولا نا اوتھے میرے نبی دا. خدا دی قسم ہے چانگا مانگا والے ہو مینوں تہاڈا نہیں پتا. موت دی تمنا جو علماء کہندے نے کہ موت دی تمنا گناہ ہے. تے جس دن دا میں اے پڑھی نا حدیث کہ قبر دے اندر سرکار دی آمد ہونی ہے, میں تمنا تے انج نہیں کردا تو انج میرا دل کردا کہ کام چھتی میرے نبی دا پھیرا ہونا, میرے نبی دا پھیرا. لوگ کہندے نے قبر وچ اندھیرا ہوئے گا, عاشق کہندے نے میرے نبی دا اوتھے پھیرا ہوئے گا. احمد رضا خان فاضل بریلوی بزرگ کی فرما رہے نے لوگ کہندے نے قبر وچ اندھیرا ہونا ہے, عاشق کہندے نے اوتھے آقا دا, اوتھے آقا دا. امام اہل سنت کو شہزادیاں نے پوچھا حضور گہری قبر دا حکم کیوں پہ دیندے ہو؟ گہری قبر کو لوگ ڈردے نے, اگر قبر وچ اندھیرا ہوئے گا. آپ نے فرمایا فکر نہ کرو میں بتی لا کے جاواں گا. میں بتی اللہ ہر نصیب فرمائے. بہت بڑی بات کی تھی, بڑے درد والے عشق والے امام اہل سنت نے قلم توڑ دیتا. کہہ دے سبحان اللہ, للکار کے ذرا پیار نہ لڑا. امام اہل سنت فرماندے نے کہ لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے. تیرے ایک شعر تو میں کئی کتب خانے قربان کر سکتا. آپ فرماندے نے لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے. ارے سنی تھی رات اندھیری چراغ لے کے چلے. کی لکھ دینے کے لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے.
ارے سنی تھی رات اندھیری چراغ لے کے چلے فرما دے نے میں عشق رسول دی بتی جلا کے لے چلیا میں نبی دی محبت دا چراغ جلا کے لے چلیا اور نہ ذرا عاشقاں تے ولیاں دی گل بھی سنو حضور قبلہ پیر صاحب حضرت شہنشاہ گولڑا حضور خواجہ پیر میرے شاہ صاحب کشتہ عشق رسول میں پڑھیا ہے اور پھر اس بندے نال ملاقات دا مینوں شرف حاصل ہویا ہے اودی زیر صدارت میں واز کیتے اجے بھی وہ زندہ نے حیات نے زاری حیات ویسے تے سدا زندہ نے اج دا میرا بیان کی ہے سدا زندہ نے لیکن اجے بھی وہ زاری حیات دے اندر نے انہاں دا نام ہے بابا طاہر جنہاں نے انہاں دا آستانہ جوڑا آباد شاہپور تو خوشاب تو اگلا سٹاپ جوڑا آباد چونہ دا آستانہ ہے جنہاں نے شہنشاہ گولڑا دی زیارت کی تے زمانہ پایا اے خلیفہ نے حضرت میاں شیر محمد صاحب شرپوری رحمت اللہ علیہ دے اجے زاری حیات دے اندر نے میں انہوں دی زیارت کی انہوں دے زیر صدارت تقریراں کیتیاں نے انہوں میاں صاحب دے کول آئے تے اے پھر بزرگاں دی اپنی لینا ہوندیاں نے جنہاں اسی نہیں سمجھدے تے میاں صاحب دے مرید تے آستانے تے ایتھے رہندے سن تے کوئی کم سی نا او دے واسطے آپ نے فرمایا طاہر اے گولنے ہونا ہے اے گولڑیوں ہونا تیرا کام تے جا شاہرن میرا سلام کمی شاہ جی نو سلام کمی تے نالے تیرا کام ہو جائے گا اجے بابا صاحب دور سن بابا طاہر اس وقت جوان سن فل جوانی سی تے شہنشاہ گولڑا دیا نظراں پیاں تے فرمایا آ نڈیا آ گیا نا تینوں میاں صاحب نے کر لیا انشاءاللہ ہوئے گا صدقے جاواں تیرے درداں تو یہ شہنشاہ گولڑا نے تے میں آپ دے بارے چ پڑھیا ہے کہ آپ بیٹھے نے تے ایک مرید حاضر ہویا حضور تے مرید نے پریشان جیا تے ادب دی وجہ نال بولے نا آپ نے فرمایا بیلیا تو پریشان ہے کی گل ہے انہیں عرض کیتی حضور میں گزر رہا سن تے ایک مولوی دی تقریر سنی تے پریشان ہو گئے مولوی دی یہ جی تقریراں بھی تو ہوندیاں نا پریشان کر دیں کیونکہ جی مولوی دی تقریر سنی آپ نے فرمایا کی تقریر پہ کردا سی انہیں آخیا حضور میں گزریا تے او قبر تو اتنا پہ ڈراندا سی وہ کہندا سی جی قبر وچ منکر نکیر آنے نے صحیح کہندا سی آپ نے فرمایا بالکل صحیح کہندا سی یہ کیڑی گل ہوئی بلا نے کہا اور کہنے لگا حضور وہ کہندا سی قبر وچ منکر نکیر آنے نے انہاں سوال کرنا مر ربوں کا ٹھیک کہندا سی مولوی آپ نے فرمایا بالکل ٹھیک کہندا سی اگر جو کہندا سی پھر دوسرا سوال کریں گے ماں دینوں کا تیرا دین کی صحیح کہندا سی آپ نے فرمایا بالکل صحیح آندا حضور کہندا سی تیسرا سوال ہوئے گا من نبیوں کا تیرا نبی کون ہے صحیح آندا سی آپ نے فرمایا بالکل صحیح آندا سی حضور پھر آخری گل مینوں ذرا دسو گستاخی نہ سمجھنا آپ نے فرمایا بول آپ نے فرمایا میری گل نہ ہی پوچھ دو تو چنگی حضور نہیں ضرور دسو تسی کی جواب دیو گے جیڑا جواب اس مقام تے آپ نے دیتا ہے اگر اجازت ہوئے تو میں دس دیا آپ نے اپنی بولی آپ دا پنڈی دا علاقہ نا تے آپ نے اپنی بولی اکھاں چانسو آ گئے آپ نے فرمایا سوال کرن والیا کیسا سوال کیتا ہی جدوں میں جواب دینا ہے نا ادو فرشتیاں نو بھی سرور آ جائے گا فرشتیاں نو سرور آ جائے گا حضرت کی پہ فرمان دیو آپ نے فرما پوچھن والیا کوئی وکدی گاں گلسا کوئی وکدی یہ میں شاہپور دے اندر انہاں دی صدارت سی بابا طاہر صاحب دی تے اوتھے میں شہنشاہ گولڑا دا یہ فرمان پڑھیا ہے تے اس پیر دیاں پھر موجاں ہی عجیب نے
میں تواڈے کول کچھ نہیں منگدا، میں انہاں دے ذوق دی گل کرنا کہ اے مینوں انہاں اگے چلن ہی نہ دیتا، پھر یہی بار بار، اور 1800 روپیہ اس ایک شعر تے آپ نے نشاور کیتا، اور کہنے لگے مینوں وہ منظر یاد آ گیا جدوں میاں صاحب نے مینوں کلیا تو میں شہنشاہ گولہ دے قدموں وچ بیٹھا۔ آپ کی فرماندے نے، آپ فرماندے نے کہ کوئی وک دی گنسا، قاری صاحب ذرا توجہ، کوئی وک دی میں گنسا، اور نکیراں نے جد پوچھیا میں لبوں کا، میں آقا دا نام گلسا، میں آقا دا نام گلسا۔ تسی نہیں سمجھے، آپ کی فرماندے نے نکیراں نے جد پوچھیا میں لبوں کا، میں آقا دا نام گلسا، میں آقا دا گنساں کہندے نے لیساں لواں گا، کہندے نے میں آقا دا نام لواں گا۔ کی فرماندے نے نکیراں نے جد پوچھیا میں لبوں کا، میں آقا دا نام گلسا، میں آقا دا، بولو بولو، میں آقا دا، انج نہیں مراؤنا، ذرا مل کے آکھو، میں آقا دا، میں آقا دا نام گلسا۔ حضور اے کیڑا جواب ہویا؟ آپ نے فرمایا او تینوں نہیں پتا، جدوں میں نبی کریم دا نام لینا ہے ادو فرشتیاں بھی وجد وچ آ کے جھومنا شروع کر دینا ہے، انہاں نوں سوال بھول جانے، انہاں نوں سوال۔ حضور کہ میں آپ نے فرمایا او بھی نبی پاک دے عاشق، حضور دے تے عاشق دے سامنے جدوں محبوب دا نام لیا جائے، عاشق دے سامنے جدوں محبوب دا، اللہ دی قسم اے ایک تہاڈی عقیدت ہے نا۔ میں جلال پور شریف دے علاقے چ واز کرن گیا تے اے پیر حیدر شاہ صاحب بھی حضرت پیر مہر علی شاہ صاحب دے ہم اثر ہوئے نے حضور خواجہ شمس العارفین دے خلفاء چوں، تے میں انہوں نے کہا یار کوئی واقعہ سناؤ نا جلال پور شریف دا۔ انہاں کہ جی اے جگہ اے تھڑا اس طرح سی، انہاں کہ جی جتھے تسی بیٹھے ہو نا ایتھے حضرت پیر حیدر شاہ صاحب بیٹھے سن، جلال پوری آپ بیٹھے سن، چلو کوئی نہیں، اسو کتے دا تے اگے کی ہوندا ہے، اگے ہوں پھر میرا خیال ہے یہی موسم ہے، اج انج معلوم ہوں جی سیال آ گیا تے آپ نو وجد ہو گیا، آپ نو وجد ہو گیا تے جنوں اس کیفیت چ باہر آیا نا تے مرید نے عرض کیتی حضور تانوں کی ہویا؟ میں تے اینا ہی کہیا سی کہ اج انج معلوم ہوں سیال آ گیا، اور فرمایا توں تے کیا ہے کہ اج انج معلوم ہوں کہ موسم سیال آ گیا تو مینوں انج شک پیا میرا پیر سیال آ گیا، میرا ہائے ہائے، میرا اس گناہگار دی نسبت بھی اتھے ہی لبوں کا، میں آقا دا نام گلسا، میں آقا دا گنساں کہندے نے لیساں لواں گا، کہندے نے میں آقا دا نام لواں گا۔ کی فرما دے نے نکیراں نے جد پوچھیا میں لبوں کا، میں آقا دا نام گلسا، میں آقا دا، بولو بولو، میں آقا دا، انج نہیں مراؤنا، ذرا مل کے آکھو، میں آقا دا، میں آقا دا نام
کی نسا حضور اے کیڑا جواب ہویا؟ آپ نے فرمایا او تینوں نہیں پتا جدوں میں نبی کریم دا نام لینا ہے ادو فرشتیاں بھی وجد وچ آ کے جھومنا شروع کر دینا ہے، انہاں نوں سوال بھول جانے، انہاں نوں سوال حضوروں کہ میں آپ نے فرمایا او بھی نبی پاک دے عاشق حضور دے تے عاشق دے سامنے جدوں محبوب دا نام لیا جائے، عاشق دے سامنے جدوں محبوب دا، اللہ دی قسم ایک تہاڈی عقیدت ہے نا، میں جلال پور شریف دے علاقے چ واز کرن گیا تے اے پیر حیدر شاہ صاحب بھی حضرت پیر مہر علی شاہ صاحب دے ہم اثر ہوئے نے حضور خواجہ شمس العارفین دے خلافاء چوں، تے میں انہوں نے کہا یار کوئی واقعہ سنا ہونا جلال پور شریف دا، انہاں کہ جی اے جگہ اے تھڑا اس طرح سی، انہاں کہ جی جتے تسی بیٹھے ہو نا ایتھے حضرت پیر حیدر شاہ صاحب بیٹھے سن جلال پوری، آپ بیٹھے سن، چلو کوئی نہیں، اسو کتے دا تے اگے کی ہوندا ہے اگے ہن پھر میرا خیال ہے یہی موسم ہے، اج انج معلوم ہوندا جویں سیال آ گیا تے آپ نو وجد ہو گیا، آپ نو وجد ہو گیا تے جدوں اس کیفیت چ باہر آیا نا تے مرید نے عرض کیتی حضور تانوں کی ہویا؟ میں تے اینا ہی کہیا سی کہ اج اینج معلوم ہوندا ہے سیال آ گیا، اور فرمایا توں تے کہیا ہے کہ اج اینج معلوم ہوندا ہے کہ موسم سیال آ گیا تو مینوں اینج شک پیا میرا پیر سیال آ گیا میرا ہائے ہائے میرا اس گناہگار دی نسبت بھی اتھے ہی ہے میرا ہائے ہائے۔ آپ نے فرمایا شہزادیو میری قبر اتنی گہری کر کے کھودنا، حضور کیوں؟ فرمایا ساری زندگی حضور دی بارگاہ وچ کھلو کے سلام پڑھیا ہے تے عاشق نو ایک بات پھبدی نہیں، اج میں چاہنا میرا نبی مدینے نکلے تے احمد رضا خان قبر وچ ہاتھ بن کے پہلے کھلوتا ہوئے، احمد رضا خان پڑھدا پیا ہوئے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ اور کیا عاشق ایک نے منظر کھینچی کشک کی تھی کہ قبر ہوئے گی فرشتیاں دی آمد ہوئے گی، وہ آکھن گے حساب دے، میں آکھاں گا ٹھہر جو حساب دی گل بعد وچ کران گے، پہلے مینوں محبوب دے پیر چوم لین دے، پہلے مینوں محبوب دے، وہ آکھے گا میں تے مریا ہی اسے واسطے ہاں ہیں کہ میں دیدار کر لواں، میں عاشق لکھ دے کہ قبر میں سرکار آئے تو میں قدموں میں گروں، قبر میں سرکار آئے تو میں قدموں میں گروں، ذرا مل کے پڑھو، قبر میں ذرا چپ دے رو دے توڑ دیو، ذرا مل کے پڑھو، قبر میں سرکار آئے تو میں قدموں میں گروں، قبر میں سرکار آئے تو میں قدموں، فرشتے گر مجھ کو اٹھائے تو میں ان سے یہ کہوں اے فرشتوں پائے نازی سے میں ابھی کیوں اٹھوں، کیونکہ مر کے پہنچا ہوں یہاں میں اس دل ربا کے واسطے، مر کے پہنچا ذرا مل کے آکو نا، مر کے پہنچا ہوں یہاں میں اس آواز نہیں آ رہی، مر کے پہنچا ہوں یہاں میں۔ دوستو یہ قصہ ہنسی
ابھی ناتمام ہے جو کچھ بیاں ہوا یہ تو آغاز باب تھا. میری دعا ہے کہ ہم آتے رہیں یہاں درد دل سنانے کو. خدا سلامت رکھے تیرے آستانے کو. میری زندگی کی راتیں اسی کشمکش میں گزری. رات جگراتے دن نو سفر, دن نو تقریراں, رات نو سفر. کدھر پھر ڈبل شفٹ, دنے بھی تقریر رات نو بھی تقریر. تو اے سلسلہ ہاں مرتضی صاحب نے فرمائش کی تھی کہ ذوق تہاڈا حاضر ہے, طبیعت حاضر ہے. شہنشاہ گولڈا دا درد. ہاں آپ نے او کیفیت او سما لفظاں میں تے خدا دی قسم آندا ہی نہیں کہ جدوں ہمراہ وادی سرکار دا دیدار ہویا نا تے اس بعد کیفیت کیا وہ عرض کر دینے کہ اللہ مختی مخطط برد یمن لاہو مختی مخطط برد یمن امن پاوری شکال دکھاؤ سجن اگر حجرت تھی باہر آؤ ڈولن امن پاوری شکال دکھاؤ سجن او ہم مٹھیاں گالی اللہ مٹھن جڑیاں ہمراہ وادی سن کریو. عاشق تڑپ تڑپ کے کی کہندے کہ اینا سکھ دیا تے کرلا دیا تے. ذرا تسی بھی ہمدم دے روزے وال منہ کر کے کہہ دیو اج اینا سکھ دیا تے کرلا دیا تے لکھ وار صدقڑے جان دیا تے اینا بردیاں مفت وکان دیا تے شالا وقت بھی آمنیو گھڑیو شالا وقت بھی آمنا شالا وقت بھی آمنا. تو اللہ کریم میری اور تہاڈی حاضری نو اپنی بارگاہ عالیہ دے اندر شرف قبولیت عطا فرمائے اور خدا تعالی اس فنافر رسول عاشق رسول ولی کامل غوث زمانہ قطب زمانہ انہاں دی ولایت دا صدقہ میرے تہاڈے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرمائے. اور جتنے قدم تسی اس آستانے تے چل کے آئے ہو اللہ کریم ایک ایک قدم دے بدلے کروڑ کروڑ نیکیاں عطا فرمائے. اور اللہ کریم صاحبزادہ والا شان حضرت قبلہ صاحبزادہ آفتاب طریقت حضور قبلہ پیر محمد اقبال صاحب مدح اللہ العالی آپ دے علم دے اندر عمل دے اندر حلم دے اندر عمر دے اندر اولاد دے اندر رزق دے اندر برکت فرمائے. خدا تعالی اس آستانے دے فیض نو تا قیامت جاری ہو ساری رکھے. منگا